کھا لے، کھا لے، پٹھے ہور لے آواں گی۔ کھا لے پدنو، کھا لے، رج لا، پیٹ بھر لا۔ او سیما، کیہنوں ویکھنی ایں؟ او چھبو، توں؟ ہاں ہاں، میں آ گیا۔ او حکم کر۔ چنگا کیتا توں آ گیا تے۔ اچھا۔ مینوں تیرے نال بہت ضروری کم اے۔ او دس، دس، کی کم اے؟ کریں گا؟ لے، او توں دس تاں سہی، او تیری خاطر تاں میں کھوہ چھال ای مار دیاں۔ اچھا۔ ہاں۔ دو بندے نیں، ٹھیک اے نا؟ اوہناں نوں آپس وچ توں لڑانا اے۔ اوئے، او کیوں لڑاونا میں دو بندیاں نوں؟ او تینوں میں ساری گل دسنی آ۔ ہاں، دس۔ لڑائیں گا اوہناں نوں؟ لڑاواں گا، لیکن گل تاں دس، کیوں لڑاواں میں؟ گل ایہہ آ، ہاں۔ اوہناں نے نا میرے ابے نوں ماریا۔ اچھا۔ ہاں، تے میں لینا اوہناں دا بدلہ۔ اوئے، بابے فلکے نوں ماریا اوہناں؟ آہو، آہو۔ اوئے، اوہناں ذلیلاں دی ایہہ جرأت؟ ہاں۔ اچھا، ہن توں کی چاہنی ایں؟ توں اپنے پیو دا بدلہ لینا چاہنی ایں؟ آہو، آہو، میں اپنے پیو دا بدلہ لینا چاہنی آں۔ اچھا۔ ہاں۔ اچھا، ایہدے لئی کوئی پیسے لگسن۔ اچھا، پیسے میں تینوں داں گی۔ پورا 3000 روپیہ مینوں دے تے ککی تے کرلی دی میں پٹائی ویکھ کراں دا، اوہ اک دوسرے دے دشمن بن جان گے۔ اچھا۔ ہاں۔ پیسے تینوں میں دینی، میرے کول 2000 روپیہ ہیگا۔ اچھا۔ ٹھیک اے نا؟ تے اوہ میں تینوں دینی آ تے باقی بعد چ لے لئیں اس کم توں بعد۔ او نہیں نہیں، توں گل سن، توں پورا اکٹھا 3000 روپیہ مینوں دے دئیں، ٹھیک اے؟ تے میں جانا تے میں جا کے لڑائی کرا دینا اوہناں دی۔ لڑائی توں کرا، میں تینوں کہنی سارے تینوں پیسے مل جان گے۔ جا شاباش۔ اوئے مینوں وی نا، اوئے شبو مچھ ای کہندے نیں۔ او سارے پنڈ چ میں شیطان ہاں۔ پورے پنڈاں دے توں لڑائیاں کرانا تے میرا وی اک کم کرنا۔ ہاں، او تیرا کم ہو ویسی۔ جے اج میں او ککی تے کرلی چ لڑائی نہ کرائی، او شبو مچھ ای مینوں کنے کہنا اے۔ میں ہن چلیا ہاں۔ ٹھیک اے، جا۔ ہاں۔ جا، جا، شاباش۔ کرلی تے ککی نے میرے پیو نوں ماریا سی نا، چھبو مچھ وی بڑا شیطان ہیگا اے۔ ویکھیے نا ہن ہوندا کی اے۔ بابا، تیری ہمت کیویں ہوئی، توں ساڈے گھر آئیں، جھاتیاں ماریں، تینوں شرم نہیں آندی؟ پتر، میں لنگھیا جاندا گلی چوں تے میری نگاہ پے گئی قدرتی۔ ہاں۔ جھاتیاں میں کس واسطے مارنیاں؟ توں جھاتیاں، تینوں شرم نہیں آندی؟ نہیں، جھاتی جھوتی نہیں میں ماری۔ توں جھاتی ماری، ایندا مطلب کی اے؟ او جھاتی، پتر، او جھاتی میں کوئی نہیں ماری یار، کمال کردے پئے جے۔ میں جھاتی کیہدے مارنی اے؟ او لوکو، مینوں ماردے پئے نیں، مینوں چھڈاؤ اوئے۔ تینوں اسی پچھ جھاتیاں میں ماریاں کس واسطے؟ نہیں، تینوں شرم کوئی نہیں آندی؟ او میں کداں جھاتیاں ماریاں نیں؟ تینوں شرم نہیں آندی؟ آودی عمر نال لحاظ کر، توں ساڈے گل جھاتیاں پاؤں، تینوں شرم کوئی نہیں آندی؟ میں جھاتیاں نہیں ماریاں، میں گلی لنگھیا جاندا، میری نگاہ پے گئی۔ اچھا، ہن تینوں مطلب توں آپ ویکھنا اے۔ او نہیں یار، میں کوئی جھاتیاں مار، میری عمر نہیں یار، میں کوئی جھاتیاں ماری، کمال ہو گئی اے۔ او میں جھاتیاں کیہدے مارنیاں، مینوں ماری جاندے نیں۔ او کوئی چھڈاؤ اوئے، او مینوں ماری جاندے نیں، مینوں چھڈاؤ اوئے۔ میں جھاتیاں کیہدے مارنیاں، کمال والی۔ او بابا، اک میری دھیان نال گل سن لے۔ اج توں بعد جے میری تیرے بارے مینوں ہک وی شکایت آئی تے تیری گردن لاہ دیونی اے، چیتا رکھ لو۔ مینوں پہلے وی بڑیاں دھیان نال سن لے، نہیں تاں آئندہ توں بعد تیری گردن اسی وڈھ دینی۔ اچھا، میں گلی چ لنگھساں، میں اوہدے ویہندا ای نہیں ہاں۔ مینوں اوہدے ویکھن دی کی لوڑ اے؟ تیری اگے وی اک دو واری شکایت آئی اے۔ پتر، کسے میں غلط کیتی گل۔ بابا، مینوں پکی شکایت آئی اے تے ایتکی تاں تینوں چھڈ چھڈیا، اگلی وار چھڈنا کوئی نہیں اساں۔ اے توں مینوں پتر نک ماریا، میں کوئی تہاڈی گلی ویکھیا۔ اگر توں ساڈی گلی چ وی نظر وی آیا نا۔ میں گلی لنگھدا ای نہیں ہاں۔ شبو ماچھی صحیح آہندا سی۔ اوئے، او جھوٹ بولدا اے۔ توں ساڈے گھر جھاتیاں پینا ایں۔ او جھوٹ بولدا اے۔ کیوں میرے ابے نوں کٹن ڈئے او؟ ایہہ ساڈے گھر جھاتیاں پاؤندا اے۔ اسی اینوں شبو ماچھی سانوں دسیا اے۔ او میں تے پیسے دتے تہانوں آپس وچ لڑان واسطے، کرلی تے ککی نوں، تے تسی میرے پیو نوں کٹی کھلے او۔ فیر سانوں تاں شبو ماچھی کہیا بھئی ساڈے گھر جھاتیاں پاؤندا اے۔ توں ایہہ گل پا دتا، الٹا مینوں مرائی کھڑی توں۔ اوئے ابا نہیں، میں پیسے دتے سی، اوہناں تینوں کٹیا سی۔ میں بدلہ دوان واسطے میں کہیا سی، ایہناں نے تینوں ماریا نا، ایہناں نوں آپس وچ لڑانا سی، ککی نوں تے کرلی نوں۔ میں کہیا آپس وچ اک دوسرے نوں مارن گے تے تینوں ماری کھلے۔ بھائی غلطی تے میری اے، میں تاں پیسے دتے سی کہ ایہناں نوں مارن واسطے، آپس وچ لڑائی کران۔ تسی میرے پیو نوں ماریا، غلطی میری، تہاڈی نہیں کوئی وی غلطی۔ اپنی کسے دی غلطی نہیں، غلطی تاں اس شیطان دی اے جس آپاں نوں لڑایا اے۔ ہن تسی دسو آپاں اوہدے کول بدلہ کس حساب نال لویے؟ مینوں آئیڈیا آیا، تسی ٹینشن نہ لو، بے فکر ہو جاؤ۔ اوتھے اک پپل اے، اوتھے رہندا جن، آپاں اوہنوں گھلاں گے اوتھے پپل تے، اسی اوہنوں چڑھاواں گے تے ساڈا بدلہ پورا۔ بالکل، آپاں انج ہی کرنے، آپاں ساریاں دا بدلہ پورا ہو جائے گا۔ ہاں۔ اچھا باجی، آپاں پپل تے اوہنوں چڑھاواں گے، آپاں اوہنوں جن چمبڑن گے، آپاں اپنا بدلہ پورا ہو جائے گا۔ ہاں، صحیح گل۔ ہاں جی۔ بالکل۔ انج ہی ہونا چاہیدا۔ بدلہ اپنا آ جاوے گا۔ بالکل، انج ہی ہونا چاہیدا۔ پورا بدلہ ساڈا آ جائے گا۔ بالکل۔ بالکل ٹھیک ہے بابا۔ ہاں۔ بالکل۔ بدلہ آ چلو۔ چلو، آ جاؤ۔ او صائمہ، کدھر توں؟ میں کتھے چلی ساں، میرے پچھے بندے لگے چور۔ ہاں۔ چور لگے نیں، میرے کول سی ادھا کلو سونا۔ اچھا۔ اسیں کیتی کھدائی۔ اچھا۔ تے اوہدے تھلوں ادھا کلو سونا نکلیا، سکے۔ تے اوہ نا چور پچھے لگے تے میں درخت تے بنھ کے آ گئی آں۔ اوہ کیہڑے درخت تے بدھے نیں؟ اوہ اوتھے پپل اے۔ اوہ پرانا پپل جیہڑا اے؟ ہاں، اوتھے میں بنھ آئی آں۔ تے اوہ توں جا، ہاں۔ تے توں لاہ لے جا کے، ادھے تیرے تے ادھے میرے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ہاں۔ توں فکر نہ کر، توں گھر جا بے غم ہو کے۔ اچھا۔ پرانے پپل جیہڑا اے نا، نال والے جنگل وچ اے نا پرانا پپل، اوہدی گل کر رہی نا؟ آہو، آہو۔ ہاں، ٹھیک، ٹھیک اے۔ اوتھے میں جانا، میں چڑھ کے سکے لاہ لیانا، ٹھیک اے؟ اوئے شبو ماچھی، اوئے پپل تے، او سونے دی گنڈھ وی اڑی کھڑی۔ اوئے تیری تے زندگی بدل جاسی۔ اوئے اج توں امیراں شامل ہوون لگا ایں۔ اوئے تیری ساری غربت ختم ہو گئی۔ اوئے اوہ صحیح کہندی سی صائمہ۔ اوئے سونے دے سکے نیں تے اوہ وی کراڑاں دے ویلے دے نیں۔ اوئے چڑھ شبو ماچھی، اتے چڑھ۔ اوئے لعنتیا، اوئے دھیان نال چڑھیں، اوئے سکیاں دے بدلے کدھرے گر کے کوئی ٹنگ نہ کڑکی پئی ہووے تیری۔ چڑھ جا، چڑھ جا۔ اللہ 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 کر کے چڑھ جا۔ اوئے شبو، آ جتی لاہ دے، آ کنجرا، لاہ دے جتی۔ چڑھ جا۔ اوئے، آہ سونے دی گنڈھ۔ اوئے تے میں پھسدا پیاں۔ اوئے جگہ بڑی خراب اے، پر سونا نہیں چھڈنا۔ اوہناں لاہ کے رہنا اے۔ اوئے، اوئے اوہنے، اوئے کہیا تاں صحیح سی۔ اوئے تاں سونے دی گنڈھ اے۔ واہ جی واہ۔ کرلی تے ککی، اوئے لینڈ کروزراں لئی پھردے نیں، اوئے پراڈو لئی پھردے نیں۔ اوئے شبو ماچھی اج توں بعد ایم جی لوے گا، لینڈ کروزر لوے گا، مرسڈیز لوے گا۔ اوئے شبو ماچھی، ہن توں مرسڈیز لینی کہ اوڈی کار لینی اے، فیصلہ کر لے۔ اوئے مینوں تاں چنگی لگدی فارچونر، فارچونر لیساں۔ او شبو ماچھی، اللہ نے اج تیری بڑی سنی اے۔ اوہ سیانے صحیح کہندے نیں، او سب دی خیر تے سب دا بھلا۔ او نہیں، نہیں، او کسے دی خیر نہ ہووے، او کسے دا نہ بھلا ہووے، او صرف میرا بھلا ہووے شبو ماچھی دا۔ ایہہ گنڈھ پیا کھلینا۔ او ایہہ کیہڑی شے آ گئی؟ اوئے۔ او تینوں کس آکھیا اس پپل تے آ؟ تینوں نہیں پتا ایہہ میرا پپل اے؟ او جن بابا، او میرے پیو دی توبہ، او سیانے صحیح کہندے نیں، او پرانے پپل تے جن رہندا اے، میرے توں بڑی غلطی ہو گئی۔ جن بابا، مینوں معاف کر۔ توں کتے وی نہیں جائے گا، توں اج میرا کھانا بنے گا۔ او نہیں، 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 نہیں۔ او توبہ، توبہ، مینوں اللہ سوہنے۔ او جن بابا، آ سونے دی ساری گڈھڑی توں لے لے تے مینوں معاف کر دے، مینوں چھڈ دے۔ جن کئی سونا نہیں کھاندے، او جناں نوں کس سونے دی لوڑ اے؟ اوئے جن بابا، مینوں معاف کر دے، میرے توں غلطی ہو گئی۔ نہیں، توں اج میرا کھانا بنے گا۔ اوئے شبو مر گیا تاں، اوئے اللہ سوہنیا، میری مدد فرما۔ اوئے اس جن کولوں، جن کولوں، اوئے میری جان چھڑا۔ اوئے پوریاں میں چھی دیگاں دیساں، چھی دیگاں۔ اوئے، اوئے غائب ہو گیا اے۔ اوئے دیگاں مندے ہی غائب ہو گیا اے۔ شکر اے میرے اللہ۔ اوئے چل شبو، اوئے تیری جان چھٹ گئی اے جن کولوں۔ او جن وی کوئی بڑا خطرناک جن سی۔ اوئے، آ دھیان نال۔ اوئے، اوئے، ادھا تاں میں اتر آیا۔ اوئے، چھی دیگاں منیاں سن نا۔ چلو، میں تن دیگاں دیساں، تن۔ ہائے، دھیان نال اتر، شبو۔ او شکر اے میں اتر آیا۔ او میں تن دیگاں کہیاں سن نا۔ چلو، دو دیگاں دے دیساں۔ ہائے، ہائے۔ او پر ہن تاں جن کوئی نہیں، ہن تاں میں سارا تلے اتر آیا۔ او دو دیگاں ہی نہیں، ہک دیگ دے دیساں۔ ہک دیگ بڑی اے۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے شکر اے، اوئے اس جن کولوں میری جان چھٹی۔ اوئے شبو، او ہک دیگ رہندی سی، توں منی سی۔ اوئے او وی دیگ نہ دے۔ او تھلے تاں توں اتر آیا ایں۔ کیاں دیگاں ہن دینیاں نیں، ہن چل چلیے۔ اوئے۔ کئیاں دے اگاں۔ او جن بابا، اوئے جن بابا، او مینوں معاف کر دے۔ توں فریب کرنا، توں دھوکے باز، اتے میرے نال توں۔ او جن بابا، اوئے میں ایہہ پچھن ڈیا سی، اوئے تیرے کولوں، او دیگاں زردے دیاں ہوون کہ پولاد دیاں؟ یارا، توں پہلے کچھ ہور کہہ رہیا سیں۔ او نہیں، نہیں، او جن بابا، میں ایہی پچھن ڈیا سی کہ زردے دیاں دیگاں کہ پولاد دیاں؟ اچھا۔ ہن پتہ لگا ای کیویں میرے پیو نے مار پوائی سی، ہیں؟ بدلہ صحیح ہویا پورا۔ اوئے، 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 نہ اسیں پپل تے چڑھدے آں تے نہ منتاں مندے آں۔